اللہ نے ارشاد فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا۔ پروردگار نے اپنی پہچان کرا دیا، ارشاد فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ ادھر ارشاد فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ پروردگار نے ارشاد فرمایا میری بڑی برکت والی ذات جنہیں آسمان بنائے، آسمان دے اندر برج بنائے، پروردگار نے فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا۔ پروردگار نے فرمایا میری بڑی برکت والی ذات جنہیں آسمان بنائے، برج بنائے، سورج بنایا، قمر بنایا، اپنی پہچان کرا دیا۔ فرمایا میری بڑی برکت والی ذات فرمایا جنہیں اپنے یار تے فرق کرنے والی کتاب نازل فرمائی لیکون للعالمین نذیرا۔ فرمایا تاکہ میرا یار عالمین نو ڈر سنانے والا بن جاوے، اللہ نے اپنی پہچان کرا دیا۔ فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ پروردگار نے فرمایا بڑی برکت والی ہے میری ذات جدی قدرت دے ہتھاں دے اندر ساری کائنات دے ملک نے، جڑا ہر چیز دیاں قدرتاں والا ہے۔ نوجوانوں اپنی پہچان کرا دیا پروردگار نے فرمایا وَتَوَكَّلْ عَلَى الْعَزِيزِ الرَّحِيمِ الَّذِي يَرَاكَ حِينَ تَقُومُ وَتَقَلُّبَكَ فِي السَّاجِدِينَ۔ پروردگار نے فرمایا دنیا والے میری اے بھی پہچان ہے میری ذات برکت والی ہے۔ فرمایا میری اے بھی پہچان ہے میں آسمان بنائے، برج بنائے، اے بھی پہچان ہے سورج بنایا، قمر بنایا، اے بھی پہچان ہے میں قرآن نازل فرمایا، اے بھی پہچان ہے میری قدرت ہتھاں دے اندر ساری کائنات دے ملک نے۔ فرمایا ماداغ دینا نہ بالیا میرے بندیانوں میری اے بھی پہچان کرا دے الذی یراک حین تقوم۔ فرمایا میں او ربا جیڑا ہر ویلے محمد چہرے وال ویکھدا رہندا، او ربا جیڑا ہر ویلے محمد وال ویکھدا رہندا ہے۔ او کنا کو سونا ہوئے گا جنہوں رب بنا کے کہندا ہے میں تکدا ہی تیرے وال رہنا۔ الذی یراک حین تقوم۔ فرمایا او وے جڑا ہر ویلے تینوں ویکھدا ہے، تینوں ویکھدا ہے۔ میں انج ساجی ترجمہ کرا سارا جگ رب ول ویکھے تے رب تکدا ہی تیرے والے۔ او کنا کو سونا ہوئے گا جنہوں رب کہندے الذی یراک حین تقوم، پہچان ایک رائی۔ فرمایا او رب جڑا ہر ویلے محمد دے چہرے وال ویکھدا ہے۔ آپ بنایا تے آپ ہی بنا کے ویکھی جاندا ہے، ویکھی جاندا ہے۔ اتنا سونا بنایا، اتنا سونا رب نے بنا کے بھیجیا۔ حسینہ جمیلہ دم موڑ دیتا، حسینہ جمیلہ دم موڑ دیتا، والذی یصفرکم فی الارحام کیف یشاء خلق السماوات والارض بالحق وصورکم فاحسن صورکم وإلیہ المصیر۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم فتبارک اللہ احسن الخالقین۔ ترجمہ یہی بندہ ہے حسینہ جمیلہ دم موڑ دیتا، حسینہ جمیلہ دم موڑ دیتا،
محمد بنا کے قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا قلم توڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا اللہ نے جد یار دے ویکھن دا ذکر فرمایا پروردگار نے ارشاد فرمایا الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین پروردگار نے فرمایا کملی والے جتھے جتھے میری آنکھیں اوتھے اوتھے تیرا مکھ ہے جتھے جتھے تیرا مکھ ہے اوتھے اوتھے میری آنکھیں نہ کائنات نو دسنا چاہنا نہ رب محمد تو وکھے نہ محمد رب تو اج میرا دل کر دے شاہ جی پیارانا صاحب میرا دل کر دے اج گل ویکھن وکھان دی نہ کر لئیے سارے بھائی بولے نہیں تسی سبحان اللہ اے میں نے پتہ رات دے 2 بجے بندہ سبحان اللہ کہن جو گا رہندا نہیں پر اے ہوں تہاڈی مہربانی ہے کہ تسی بولی جو سبحان اللہ میں تو نے انشاءاللہ مدینے چھڑ کے آنا ہے اللہ کرے اج تسی اے حضور دے چہرہ انور دے تذکرے سن کے جاؤ گھر جاؤ نا تے اج زیارت ہوئے حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تے پھر تسی آکھو کہ واقعی رب نے ایڈا ہی سونا بنا کے بے چھڑیا جگ بھی انہوں ہی ویکھدا ہے تے رب بھی انہوں ہی ویکھدا ہے اے نہ ویکھدے نے اے نہ ویکھدے نے ایک دن نبی پاک نے حضرت ابو ہریرہ نو بلایا فرمایا ابو ہریرہ ذرا ادھر پتہ کیوں حضرت ابو ہریرہ پتہ کی کردے سن 284 والے ذرا میرے بال ویکھو رانا صاحب یہ اس طرح کر کے نا حضرت ابو ہریرہ ہر ویلے نا نبی پاک وال ٹک ٹکی لگا کے نا ساری زندگی اپنا گھر ہی نہیں بنایا نبی پاک دے بوئے تے بیٹھ کے نا ساری زندگی اے اس طرح کر کے ٹک ٹکی لا کے یار دا چہرے ویکھ چھڑیا حضرت جی حضرت شیخ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ میرے حضور سیدنا و مولانا و اولانا میرے حضور مجدد پاک دے خلیفہ مجاہد حضرت شیخ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ حضرات القدس دے اندر لکھ دینے کہ نبی کریم علیہ السلام نے نا ایک دن حضرت ابو ہریرہ نے بلایا قریب آئے نا تے نبی پاک نے فرمایا ابو ہریرہ روز ملن نہ آیا کر ایک دن چھوڑ کے آیا کر ایک دن چھوڑ کے آیا کر ایک دن چھٹی کریا کرو تے دوسرے دن آ کر روز نہ آیا کرو کیونکہ وہ ہر ویلے نا ٹک ٹکی لگا کے ویکھ دے رہندے سن حضور نے فرمایا ایک دن چھوڑ کے آیا کرو وہ اٹھ کے نا ٹر پے حکم دے غلام سن نا وہ تے یار دی اکھ دے ابرو دا اشارہ سمجھ جاندے سن ایتھے تے میرے ماہی نے آپ حکم دیتا فرمایا روز نہ آیا کرو ایک دن چھوڑ کے آیا کرو وہ ایسے حکم دے غلام ایک دن نبی پاک جمعہ پڑھا رہے تے چند صحابہ کھڑے نبی پاک نے فرمایا بیٹھ جاؤ جیڑا جتھے کھڑا بیٹھ جاؤ وہ جیڑا جتھے کھڑا اوتھے ہی بیٹھ گیا حضرت عبداللہ بن مسعود گلی چ پہ ہوندے سن اوتھے نبی پاک دی آواز گئی گلی چ بیٹھ گئے کسی آکے نبی پاک نے عرض کی تھی عبداللہ بن مسعود گلی چ بیٹھے نے نبی پاک نے فرمایا ذرا بلا کے لے آؤ نا حضور دے سامنے آئے تے فرمایا گلی چ کیوں بیٹھے سو عرض کی تھی یا رسول اللہ کنا چ تہاڈی آواز گئی بیٹھ جاؤ تے میں سمجھا رہے حضور نے مینوں فرمایا بیٹھ جاؤ میں اوتھے ہی بیٹھ گیا نبی پاک نے فرمایا بیٹھ جاؤ او اوتھے ہی بیٹھ گئے فرمایا نہیں ہن اوتھے نہیں سارے تو اگلی صف جا کے بیٹھ عرض کی تھی سونے کیوں فرمایا زمانے نے دسنا چاہنا جیڑا محمد دے آنکھیں لگ جائے پیچھے نہیں رہندا پھر سارے تو اگے ہو کے لگا جڑا آنکھیں محمد دے لگ جائے او حکم دے غلام سننا جو یار دا جو سائیں دا حکم ہو جائے حضرت ابو ہریرہ نے فرمایا روز ملن نہ آیا کر عرض کی تھی جی ٹھیک ہے یا رسول اللہ ٹھیک ہے اٹھ کے تے ٹر پے اے جتھے پلر ہے نا اے تواڈے اے دیکھو اے پلر ہے نا لوہے دا اس طرح مسجد نبی شریف چ ایک پلر سی او دا نام ہے استن حنانا او کھجور دے درخت دا مڈ سی اونوں کہندے نے استن حنانا اے اوہی موڈے جدو نبی پاک لی ممبر بنایا گیا تے پہلے حضور او دے نہ ٹیک لگا کے خطبہ دین دے پھر حضور ممبر تے بیٹھ کے خطبہ دین لگ پے او انج رویا جویں اونٹنی دا بچہ گواچ دے تے اونٹنی روندی ہے صحابہ رو رو کے پوچھا سونیا نظری کو نہیں ہوندا روندا کونے فرمایا کھجور دا درخت پہ روندا ہے
حضور کیوں؟ فرمایا میری جدائی چ پیا روندا ہے۔ اٹھ کے نبی پاک ممبر تو دے قریب گئے تے انہوں سینے لا کے فرمایا کیوں پیا رونا ہے؟ تے اس کھجور دے مڈ وچوں آواز آئی سونے پہلے تسی دسو مینوں چھڈیا کیوں جے؟ مینوں کیوں چھڈیا جے؟ حضور نے فرمایا تو چاہندا کی ہے؟ اتھے رہنے کہ تینوں جنت وچ لگا دیا، اوتھے جنتی تیرا پھل کھایا کرن۔ انہیں آکھیا پھر انج کرو مینوں جنت چ بھیج دیو۔ نبی پاک نے فرمایا میرا ممبر اٹھا کے زمین کھودو، انہوں میرے ممبر دے نیچے دفن کر دیو۔ اچھا انہیں آکھیا سی مینوں جنت چ بھیج دیو، نبی پاک ممبر دے تھلے دفن کر دیتا۔ پتہ لگیا جدوں ممبر تے کملی والے بیٹھن نا، او جتھے محمد دے قدم لگدے جنت اوتھے ہی ہوندی ہے۔ جتھے حضور دے قدم لگ جاون اوہی جنت ہے، جتھے محمد عربی دے قدم لگ جاون اوہی جنت ہے۔ نہیں تے روضۃ من ریاض الجنہ کیے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ میرے نبی نے فرمایا آؤ حجرے تو لے کے تے آ میرے ممبر تک جڑی جگہ ہے نا، حضور نے فرمایا اے جنت دے باغاں چوں باغے کیوں باغے؟ کیویں باغے؟ کیوں باغے؟ کیونکہ او تو حضور ٹر دے سن تے ممبر تک آ کے نماز پڑھا کے مڑ واپس جاندے سن۔ او جتھوں کملی والے 5 واری روز آوندے جاندے سن نا، او جگہ محمد دے قدماں دے بوسے لے لے کے جنت بن گئی سی۔ جنت او جتھے محمد عربی دے قدم لگ جاون۔ او پلر سی نا مسجد نبی دے وچ، پلر ستون۔ حضرت ابو ہریرہ نے فرمایا روز ملن نہ آیا کر، ایک دن چھوڑ کے آیا کر۔ اٹھ کے ٹر پہ پلر دے کول گئے نا، رانا صاحب پلر دے کول گئے، او دے اوپر تو ہو کے مڑ واپس آ گئے۔ اوپر تو ہو کے مڑ واپس آ کے کہندے نے میرے کولوں نہیں جے رہا جانا۔ تسی بولے ہی نہیں سبحان اللہ۔ او جڑے یار دی اینی جدائی برداشت نہیں کر سکتے، اینی جدائی برداشت نہیں۔ پتہ لگیا جگ بھی انہوں ہی ویکھدا تے رب بھی انہوں ہی ویکھدا ہے، کیونکہ رب نے سونا ہی ایڈا بنا کے بھیجیا۔ جگ بھی انہوں ویکھدا ہے، رب بھی انہوں ہی ویکھدا ہے۔ میرا دل کردا ہے ویکھن وکھان دی گل میں پہلے پیر باہو کولوں نہ پوچھ کے دیواں۔ بے مرشد بندے نال میں ساری زندگی کدے گل ہی نہیں کیتی، بولے نہیں۔ مرشد والا بولے سبحان اللہ۔ اے ہاتھ چوک کے بولو مینوں پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکر چ بیٹھا۔ مینوں نہیں پتہ لنگر تساں کھادا جے کہ نہیں کھادا، پر اے کھا لیا پھر بھی نہیں بول دے۔ جدا کھائیے او دا گائیے، جنہوں 10 کے امی نے بھیجیا تو پلے ہی مصطفیٰ دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ زور لگا کے بولو سبحان اللہ۔ عارفان دے سلطان نے فرمایا اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجاواں لولو دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا ایک نوا ڈٹھیا مینوں صبر نہ آوے اور کدے ول بھجا مرشد دا اے دیدار میرا کامل باہو مینوں لکھ کروڑا جا۔ ایک دن میرے نبی نے ایک قبیلے دی صلح کران واسطے گئے۔ توجہ ہے سارے دی؟ نوجوانوں آج دی تقریر آپ دے دل دی تختی تے نوٹ کر کے لکھ کے لے جائیو تے اے پھر یاد رکھیا جے کہ سنیا دا عقیدہ ہی سچا عقیدہ ہے۔ ایویں نہ زمانے دیاں پرفتن ہواواں تو اے جڑے اج کل عقیدہ سکھان آ رہے نا، نواں عقیدہ نواں ہیں جدے چو کہندے نے بابے بھی شے کوئی نہیں، نبی ماد اللہ شے ہی کوئی نہیں، فلانا شے ہی کوئی نہیں۔ انہوں کدے جا کے پوچھو تو کی شے ہے؟ پہلے تو دسنا تو کی شے ہے؟ اور کوئی عورت جا رہی سی نا بڑی خوبصورت نوجوان بازار چودہ پیچھا کر رہا، عورت نے محسوس کیتا ہے میرا پیچھا کر رہے، انہوں بلا کے پوچھ دیئے تو میرے پیچھا کیوں آ رہے ہیں؟ انہیں آکھیا اصل جو میں تیرے حسن دا دیوانہ ہو گیا۔ انہیں آکھیا تو جھل ہے میرے حسن دا دیوانہ ہو گیا ہے؟ میرے پیچھے میری بہن پہ آندی ہے اور میرے نال لکھ درجے زیادہ سونی ہے۔ اور نوجوان نے مڑ کے پیچھے ویکھیا نا تے بی بی منہ تے تھپڑ ماریا، کہنے لگی تو میرا دیوانہ ہوندا تے مڑ کے نہ کدے ویکھدا ہے۔ ہاں یہ تو کملی والے دا دیوانہ ہے نا،
مڑ کے نہ ویکھی، نہ ویکھی کسی غیر وال. تیرا رخ مدینے والا ہونا چاہیے. میری ملت نوجوان رخ مدینے والا رکھو. حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ فرما دے سن جتی نمی لے کے پایو، کپڑے نمے لے کے پایو، دکان بھی نمی لے لیو تے مکان بھی نما لے لیا جے. فرما دے سن سارا کچھ نواں رکھ لیا جے پر عقیدہ پرانا ہی رکھیا جے. عقیدہ تے دین پرانا ہی رکھیا جے اپنے پیو دادے والا جے. مت کدھر ڈولیا جو کسی دیا تقریر سن کے مت تانوں خیال آوے نوجوانوں او فلانا بندہ بڑا مشہور ہے، او دے سبسکرائبر بڑے نے، او دے فالوورز بڑے نے، اتنے سبسکرائبر نے، او دے جی لکھاں تے کروڑاں دی تعداد وچ تے او پھر سچا ہی ہے نا. اچھا کہ اے دا مطلب ہے جڑا مشہور ہوے او سچا ہوندا ہے؟ اے نمرود تھوڑا مشہور ہے، فرعون تھوڑا مشہور ہے، یزید مشہور نہیں، شیطان نہیں مشہور. بھائی ابراہیم تے اللہ دے نبی نے انہاں دا تے مشہور ہونا بندا ہے. نمرود کیوں مشہور ہے؟ او دے وچ کیڑی کوالٹی ہے کہ جتھے ابراہیم دا نام لیا جاندا نال نمرود دا ضرور لیا جاندا. بھائی موسیٰ تے اللہ دے نبی نے انہاں دا تے مشہور ہونا بندا ہے. اے فرعون کیوں مشہور ہے؟ او دے وچ کی کوالٹی سی؟ بھائی حسین تے محمد دا دوترا انہاں دا تے مشہور ہونا بندا ہے. اے یزید کیوں مشہور ہے؟ او دے وچ کی کوالٹی ہے؟ شیطان ایڈا کیوں مشہور ہے؟ پتہ چل گیا کہ انسان صرف حق تے ہوئے تے مشہور نہیں ہوندا، کدے کدے حق دی مخالفت کر کے باطل بھی مشہور ہو جاتا ہے. بدنام بھی ہوں گے تو گرنام نہ ہوگا. میں اپنے نوجوانوں نے سمافت دے تبسن پیغام بھی دے جاواں. فرعون نے آکھیا میں رباں، نمرود نے آکھیا انا ربکم الاعلی میں رباں. اللہ نے انہوں نے کچھ نہیں آکھیا متھے لالے رب نال. اللہ نے بادشاہیاں دیتیاں، تخت دیتے، تاج دیتے. نمرود نو اللہ نے 800 سال عمر دیتی، 400 سال او دے سر چ کدے درد بھی نہیں ہویا. علماء فرماندے نے فرعون نو پتہ ہی نہیں سی بخار ہوندا کی ہے. اللہ نے انہوں نے بخار تک نہیں ہون دیتا، سر چ درد نہیں ہون دیتی. انہاں رب نہ متھے لائے تے رب نے انہوں نے بادشاہیاں دیتیاں، موجاں لگا دیتیاں. پر جدو متھا لایا نا نمرود نے ابراہیم نال تے فرعون نے موسیٰ نال، تے فرعون نو رب نے پانی چ ڈوب کے ماریا تے نمرود نک وچ مچھر گیا تے نک دے ذریعے دے دماغ تک گیا. مچھر جدو دے دماغ چ پھر دے انہوں الجھن ہوندی ہے، روندا ہے تے پٹدا ہے تے چیخاں ماردا ہے. حکیم نے نبض تے ہاتھ رکھ کے آکھیا کہ دماغ چ مچھر چلا گیا ہے. پوچھا علاج کی ہے؟ آکھیا دے سر چ جُتی مارو. او دی جُتی اتار کے دے سر چ ماری تے مچھر بیٹھ گیا. انہوں سکون ہو گیا. انہیں آکھیا سکون ہے. تھوڑی دیر بعد پھر مچھر ٹریا، پھر تکلیف ہوئی. انہیں آکھیا پھر جُتی مارو، پھر جُتی سر چ ماری، پھر مچھر بیٹھ گیا، پھر سکون ہو گیا. پھر جُتی مار دینے، پھر سکون ہو جاندہ ہے. پھر جُتی مار دینے، پھر سکون ہو جاندہ ہے. جُتیاں مار مار کے مروا دیتا رب نے. پتہ چلیا جے تے رب دے یاراں دا یار بن کے تے جُتی رہندی ہے تھلے، تے جے رب دے بندیاں دا بنے دشمن پھر جُتی ہوندی ہے اُتے تے بندہ ہوندا ہے. ایک کلیہ یاد رکھو رب دا. انہیں مانا آمین آمین آمین. یار دا یار بھی یار ہوندا ہے. عشق دا قانون ہے، یار دا یار بھی تے جڑے رب دے یار نے وہ رب دے یار نے تے ساڈے بھی یار نے. اسی انہاں دے غلام آ جڑے رب دے یار نے، جڑے اللہ دے ولی نے. تے یار دا یار یار ہوندا ہے تے یار دا دشمن دشمن ہوندا ہے. جڑا رب دے یاراں نال دشمنی کرے او رب دا بھی دشمن ہے تے سنیاں دا بھی اوہی دشمن ہے. تو لہذا ایک کلیہ یاد رکھو. اے تے میں پھر کدے آیا تے بحث کراں گا. آؤ بڑو واپس چلیے. ایک دن نبی پاک نا ایک قبیلے دی صلح کران گئے. ادھر مسجد نبی چ ظہر دی نماز دا ویلا تے اثر دی نماز دا وقت قریب آ گیا تے صحابہ مڑ مڑ ویکھن نبی پاک نہیں آئے. اے مسجد چ امام صاحب لیٹ ہو جان نا قاری صاحب تے تسی ویکھیا نا نمازی مڑ مڑ ویکھدے نے قاری صاحب کیوں نہیں آئے؟ کیوں مڑ کے ویکھدے نے؟ قاری صاحب آؤں تے ذرا پوچھئے کتھے سو؟ قاری صاحب دی شامت لے آئیے نا، اس واسطے سی مڑ کے ویکھنے ذرا قاری صاحب آؤں صحیح اج پوچھئے کتھے سو؟ پر صحابہ بھی مڑ کے ویکھدے نے. پر او پتہ کیوں ویکھدے نے؟ کدوں آویں سونیا، کدوں دید ہوے گی. ان نبی پاک ہو گئے لیٹ.
ادھر عصر دی نماز دا وقت قریب آ گیا ہن زور دی اجے پڑھنی ہے صحابہ نے نہ مشورہ کر کے حضرت صدیق اکبر نو عرض کیتی حضور تسی نماز پڑھاؤ اچھا یار تواڈے پنڈ دا امام چلا جائے کدھرے تے امام صاحب جاندیاں کہہ جان اے فلانے قاری صاحب نو کہ تساں میرے بعد نماز پڑھانی ہے تے سارے پنڈ والے نو پتہ ہوندا قاری صاحب نہ ہوئے تے او قاری صاحب نے نماز پڑھانی ہے اے دا مطلب مصلی تے پھر اوہی کھلون گے صحابہ نے صدیق نو کھلاریا اے دا مطلب پتہ چلیا نبی نے دسیا سی جدوں میں نہ ہوا تے میرے مصلی دا وارث صدیق ہی بھائی نبی دسیا سی نا کہ میرے بعد میرے مصلی دا وارث صدیق ہی ہے صحابہ نے عرض کی تھی حضور مصلی تے کھلو تے نماز پڑھاؤ ہن نوجوانوں حضرت صدیق اکبر نماز پڑھا رہے ایک رکعت پڑھی دوسری پڑھی تیسری واسطے کھڑے ہوئے تے حضور بھی آگئے ہن گل چونکہ ویکھن دی کرنی ہے نا تیسری رکعت شروع تے نبی پاک آ کے نا او رانا صاحب پچھلی صافے وچ کھلو کے نا نبی پاک بھی تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو صدقے جاواں صدیق اکبر امام تے میرے نبی نے پیچھے کھلو کے اس طرح او یار جیڑی گلی چوں کملی والا گزر جائے 8 دن خوشبوواں محمد دیاں ہوندیاں تے جیدے نال ہی کملی والا کھلو جائے ڈاکٹر صاحب نے جدو صحابی نے سانس لیا سانس وچ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا تے پتہ لگیا حضور آ گئے نے اے ویکھے جے میرے پاس صحابی نماز پڑھدے نا انج کر کے حضور ول ویکھیا حضور آ گئے انہیں نماز پڑھدے نال دن دسیا حضور آ گئے نے انہیں نال دنوں دسیا حضور آگے انہیں نال دنوں دسیا حضور آگے سوری نماز چ کھلبلی مچ گئی پیچھے حضور آگے نے نماز پڑھ دیا امام بخاری فرماتے نے صحابہ نے اس طرح کر کے نا صفحہ توڑ کے نا تے وچوں رستہ بنایا نبی پاک ٹوڑے پہلی صفحے ان صحابہ نے ویکھیا کہ صدیق دے پیچھے نبی پاک پہلی صف چ کھلو گے ان صحابہ دا خیال ہے کسی طریقے صدیق نو دسیے پیچھے حضور آگے نے ان کیویں دسیے نماز بھی جاری ہے نماز بھی جاری ہے ان دسنا صدیق نو پیچھے حضور آگے ان صحابہ کی کیتا میرے بال بیکھا جے انہاں نو کچھ نہ سجیا او کی کر دیں سارے صحابہ نے اس طرح کرنا شروع کر دیتا ان آواز اتنی بلند ہوئی کہ صدیق اکبر بڑے خشوع نے نماز پڑھ رہے مگر انہوں نے محسوس ہویا پیچھے کوئی غیر معمولی کام پیا ہوتا ہے کچھ نہ کچھ پیچھے ہو گیا ہے انہوں نے نماز پڑھ دینا حدیث پاک کے چاہتا اے انج کر کے مڑ کے ایک بار یار وال ویکھیا بھائی گل جو ویکھن دی ہے نماز بھی ہو رہی اے انج کر کے جدو عاشقاں دی امام مڑ کے ویکھیا ہن گل پتہ کیویں بن گئی سامنے کعبہ تے پیچھے یار بابا بلے شاہ تے کلام ہی توڑ کے رکھ دیتی نا عشق دے امام نے ہن عاشقاں کیتا کی جدو سامنے کعبہ پیچھے ماہی پیچھے یار ہن صدیق نے کیتا کی بابا بلے شاہ قصوری نے دا ترجمہ جو فرمایا آپ فرماتے نے نماز پڑھا کہ میں تیول ویکھا مینوں کعبہ بھول گیائی یاد رہنا سوم صلاتا ہی کو یار دا فکر پیائی صدیق نے جڑ ویلے کملی والے دا چہرہ ویکھیا مصلی چھڑ کے پچھلی صف والے آ رہے میرے آقا نے فرمایا ابو بکر نماز پڑھائی جا صدیق مڑ پیچھے آ گئے میرے آقا نے فرمایا میں کہنا نماز پڑھائی جا ابو بکر پھر پیچھے آ گئے میرے آقا مصلی تھے آ گئے ساری نماز میرے نبی نے مکمل کرائی نماز پڑھ کے فرمایا ابو بکر میں آکھیا سی پڑھائی جا صدیق دیاں چیخاں نکل گئیاں عرض کی تھی کملی والیا تینو چھڑ کے نماز کیویں پڑھی جاواں تیرے اگے کھلو کے نماز پڑھاں تینو پیچھا کیویں کراں عرض کی تھی کملی والیا جے تینو چھڑ کے نماز پڑھی جاندا میری نماز بھی ٹوٹ جانی سی میرا رب نال رشتہ ہی ٹوٹ جانا او نماز پڑھ دے امی ماہی والی ویکھ دے او نماز رب دی پڑھ دے تے مکھ یار دا تک دے او سنی ماما دے پتر اونچا بولو سبحان اللہ ایویں لوگ کہندے نے نماز نبی دا خیال آوے نماز نہیں ہوندی او چلیا تو کہنا خیال نبی دا وے تے نہیں ہوندی صحابہ یار نو تک تک کے دسیا یار نو ویکھیے نا ہوندی نہیں ہائے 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 او ویکھ دے یار نو ایک صحابی دوسرے نو پوچھ اے میرے بات توجہ ہے
میں تھوڑی زیادہ دیر سما خراشی نہیں کرنی، میں نے پتا تجھے تھک گئے ہو، نہیں تھکے؟ ہاتھ کھڑے کرو بلا سارے جڑے جڑے تھک گئے ہو۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ چلو ہن ہاتھ چوکے بولو میں کچھ نہیں کہندا۔ تسی آندے مولوی صاحب چیک کر، کدے کدے مولوی صاحب بھی چیک کر لیندے نے۔ ہاتھ چوکے بولو میں نے پتہ لگے میں نبی پاک دے غلاماں چ بیٹھا بھائی۔ آواز نہیں آئی، اچھا بولو سبحان اللہ۔ فرشتے جھک جھک کے کہن کیا رانیا والی ہے جتے محمد دا میلاد ہوندا سنی سبحان اللہ پہ آکھ دے نے۔ نوجوانوں ایک صحابی دوسرے نے پوچھ دے نے جدو نبی پاک فجر دی نماز پڑھاندے نے کتنا مزہ آندا جدو حضور قرآن پڑھ دے نے، جدو مغرب دی نماز پڑھ دے نے تے اودو بھی تے جدو عشاء پڑھاندے نے اودو بھی، پر آ جڑیاں وچ دو نمازاں نے نا ظہر تے عصر، اے چونکہ سری نمازاں نے نا، ظہر تے عصر ویلے چونکہ امام بلند آواز نال قرآن نہیں پڑھدا، قرات نہیں کردا ہے نا، سری نمازاں نے نا، آکھیا اودو ہوری کی پڑھ دے نے؟ دوسرے صحابی نے فرمایا قرآن پڑھ دینے۔ آکھیا تینوں کی میں پتا تو بھی پیچھے کھلوتا ہونا تے ماں بھی پیچھے کھلوتا ہونا۔ فرمایا تیرا تے پتا نہیں، پر میں جدو نماز پڑھ دا ہوندا نا تے میں نماز پڑھ دیا حضور والے ویکھدا ہونا، حضور قرآن پڑھ دے ہوندے نے، سرکار دی داڑھی ہلدی ہوندی ہے، میں ویکھدا ہونا۔ او نماز رب دی پڑھ دے تے مکھ یار دا تک دے، او نماز رب دی پڑھ دے مکھ یار دا تک دے۔ واہ صحابہ میں تہاڈی نماز تو صدقے جاواں، میرا دل کردا ترجمہ میاں محمد بخش کو نہ کروا کے دیواں۔ تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سی۔ سٹیج والے تھوڑا جا ہولا بولو، باہر آواز نہیں جانی چاہیے۔ ہاتھ بالکل نہیں چکنا، مت کدھرے کوئی شہید نہ ہو جائے۔ اور اونچا بولو سبحان اللہ۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا تر مرشد دا اے تر مرشد دا اے خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھیں محبوبہ والا، تقوی رکھیں محبوبہ والا، چل دوبارہ ملیے بھائی تقوی رکھیں محبوبہ والا، چل دوبارہ ملیے۔ میں کہ جڑی گل سنا لگا، میں جدو پڑھی نا رانیا والے میں ممبر رسول تے بیٹھا، پتہ نہیں کتنے دن میں کفیت چریا، میں اپنے آپے تو باہر ہو گیا جدو میں گل پڑھی۔ کئی دن شاہ جی اپنی اپنی کفیت ہوتی ہے نا۔ بیٹا میری گل سنو، چپ کر کے بیٹھو میرا پتر، اے دو چار جڑے گلا کرے نا چپ کرا دو بیٹا۔ میں کتابہ پڑھیا شاہ جی، کئی صحابہ جدو رات نو لیٹ دے سن نا، او قسم اٹھا کے لیٹ دے سن کہ میں رات نو جدو صبح جاگنا ہے نا تے میں پہلی سورت مصطفیٰ دی ویکھنی ہے۔ او پتہ کی پھر کر دے سن جدو صبح جاگ جاندے نے تے آنکھیں نہیں کھول دے، اس طرح کر کے نا اکھیاں تے ہاتھ رکھ کے نا تے گلیاں چ مدینے دی ٹر دے نا نبی پاک دے حجرے دے باہر آ کے بیٹھ جاندے نے۔ اچھا میں آیا تو تسا انہاں استقبال کیتا ہے، شاہ جی ہے تینا استقبال کیتا ہے تے بلا تشبیہ کر رہے جدو کملی والے نکل دے ہون کے سبحان اللہ خورے صحابہ کی کر دے ہون کے اس ویلے ہیں صحابہ اس طرح کر کے نا اکھیاں دے اگے ہاتھ رکھ کے نبی پاک دے حجرے دے سامنے بیٹھ جاندے۔ یقیناً جدو حضور آندے ہون گے تے کوئی درود و سلام دے نعرے تے لگدے ہی ہون گے، جدو پتہ لگنا نا حضور آ گئے نے تے اس طرح کر کے اکھیاں کھول کے پہلا مکھی حضور دا تک دے سن، او ویکھ دے حضور نو سن پہلے۔ کیا انہاں اکھیاں دے کمال، کڑیاں خوش بخت و اکھاں ہوئے جڑیاں سویرے اٹھ دے دکھ محمد دا تک دیاں سن، محمد دا مکھ تک دیاں۔ انہاں دے ویکھن دی کی سناواں نا، یار نو کعبہ بنا لیا۔ یا جدو بلال حبشی فتح مکہ دا دن تے میرے نبی نے فرمایا بلال، عرض کیتی جی یا رسول اللہ، فرمایا کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھ، کعبے دی چھت تے چڑھ کے تے اذان پڑھ۔ میرے نبی نے کسے عربی نو نہیں بلایا، حبشی نو بلایا، چودھری نو نہیں بلایا، غلام نو بلایا، گورے نو نہیں بلایا، کالے نو بلایا۔
فرمایا آ دنیا دے چودھریاں نو دسنا چاہنا او دنیا دے چودھریو تواڈے نال محمد دے کمی دا مقام بہت آ جائے بلال نے فرمایا کعبے دی چھت تے چڑھ کعبے تے بلال کعبے دی چھت تے آئے نا تے کنا چنگلیاں لے کے بلال جدو اذان پڑھی نا پڑھا میں جدو پچھلی باری آیا سا 284 تے میں تھانوں انج دا تے نہیں سا چھڑ کے گیا یہ مینوں نہیں پتہ میں لیٹ ہو گیا اچھا میں انہاں نوں نہیں میں انہاں نوں کہیا سی بھائی فیصل علیم نوں پوچھ لو میں انہاں نوں آکھیا سی کہ میں رات کم از کم 1 تو 1:30 بجے آواں گا ویسے لیٹ آئے اچھا کہندے نے دیر بعد آئے ہو اچھا وہ لیٹ میں سمجھا شاید یہ لیٹ ہو گیا کہندے نے دیر بعد آئے ہو اے بھائی 2-3 سال ہو گئے نے انہاں نوں تاریخ مانگدے انہاں میرے نال لڑائی بھی کر لی اس گل تے کہ کدوں آونا جے دے دیو ہن ڈیٹ وہ پھر انہاں نوں میں دیتے پھر میں یورپ چلا گیا پھر دوبارہ بہرحال میں حاضر ہو گیا الحمدللہ ہن میں اوندا جاندا رہاں گا انشاءاللہ وہ ڈکا کھل گیا بھائی شاباش اے جڑے چہرے میں سویرے رات نو ویکھنا نا اے میں ویکھ لو شاہ جی جتنے بیٹھے نے سارے کالے والا والے بیٹھے کوئی وچ بابا جی چٹی داڑھی والے نے رات 3 بجے تک جاگنا سردیاں دی رات بستر نرم تے گرم چھوڑ کے آئیو پیٹرول خرچ کر کے آئیو پیدل چل کے سائیکلاں تے آئیو صبح کماں تے بھی جانا نیند قربان کیتی اتنی قربانیاں دے کے آئیو وہ کیڑی چیز ہے جن نے تانوں جگایا بھائی وہ کیڑی چیز ہے جنہیں تہانوں جگایا میں اپنی ملت تو نوجوانوں تو مایوس نہیں الحمدللہ میں روزانہ ہزاراں اس طرح بیٹھے ویکھنا کیوں اے گھر چ ایک ضدی بچہ ہوئے نا ایک ضدی بچہ تے ماں لیا کے کہے گی شاہ جی آسی صاحب اینو دم کر دیو ساری رات نہ سوندا ہے تے نہ سوندا تے نہ سون دیندا ہے پتہ لگے گھر چ ضدی بچہ ہوئے سون نہیں دیندا تے نہ سوندا ہے صوفیاء فرماتے نے عشق بھی ضدی بچے دی طرح ہوندا ہے اے جدو آ جائے نہ سوندا ہے تے نہ سون دیندا ہے اے نہیں سون دیندا اے پھر جگا کے رکھدا ہے ایویں نہیں اللہ والے ساری رات مصلی تے گزار جدو عشق آ جائے نہ سوندا تے نہ سون دیندا ہے گرامی قدر حضرات اسپیکراں دے اگوں ذرا ہٹ جو میں اسپیکراں دی لوڑ ہے اس ویلے اے دوواں دے پڑھ رہے بھائی میں سارے اس ویلے توجہ جی گرامی قدر حضرات حضرت بلال نے فرمایا چڑھ کعبے دی چھت تے حضرت بلال پتہ اذان کڈی مٹھی پڑھ دے سن گل سناواں رانا صاحب تساں سبحان اللہ کہنی تاتا صاحب رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب جو فرماندے نے نبی پاک کسی سفر تو تھک کے مدینے آنا تے مدینے آ کے فرمانا ارحنا یا بلال بالصلاح حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے وہ ایڈی مٹھی اذان پڑھدا میرے نبی دی تھکاوٹ ہی اتار دیندا تسی پھر سپیکر اگے آ گئے او تانوں اللہ مدینے لے جائے بلال کنا چنگلیاں لے کے آپ پڑھ دینے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ ان اذان دا ویلا نہیں دیتے میں تمہیں ساری سنا دینے سی بلال اذان پڑھ رہے وہ ایڈی مٹھی اذان پڑھ دے ایڈی مٹھی اذان پڑھ دے ایک دن نبی پاک ایک نا مکہ المکرمہ دے قریب تو گزرے جانا مدینے سی مکہ دے قریب تو گزرے حضور ایک جہاد تو واپس آ رہے مکہ دے باہر کافران دے بچے بکریاں پہ چار دے اونٹ چار رہے انہاں کافران دے بچے مسلمانوں نے ویکھیا نا وہ نقل اتار کے نا تے بچے اذان پڑھن لگ پے اللہ اکبر پڑھن لگ پہ نبی پاک اونٹنی دوترے تے بچے دے قریب گئے انہوں پھڑ کے سینے لا کے نا تے بچہ کافران دا حضور فرماتے نے منو اذان سنا وہ بچہ نا ڈر گیا نبی پاک فرمایا بیٹا اذان سنا نا صحابہ عرض کیتی انہیں بچے نقل اتاری یہ دن علی پیار کیوں کیتا جے حضور نے فرمایا غور نہیں جے کیتا ہے دی آواز میرے بلال نال بڑی مل دی ہے یہ بچہ وہی بچہ جڑا بڑا ہو کے صحابی رسول تے مؤذن رسول حضرت ابو مخزورہ رضی اللہ تعالیٰ نے بنے یہ ایڈے عاشق رسول بنے ایڈے عاشق رسول انہاں دے والاں دے لٹ پیراں تک لمبی سی جدوں بیٹھدے سن تے زمین تے
لگتے سن. کسی پوچھا ایڈے لمبے وال کیوں رکھے نہیں؟ فرماتے نے بچپن چ ایک دن حضور نے میرے سر تے ہاتھ پھیریا, میں ساری زندگی وال ہی نہیں کٹائے جنہاں نے محمد دے ہاتھ لگ گئے سن. انہاں دی آواز نبی پاک نہ اتنی ملدی تھی کہ جدو فتح مکہ آیا نبی پاک نے انہاں دی ڈیوٹی مکے لگائی, تو بیت اللہ چ اذان پڑھیا کر, تے بلال نو فرمایا تو مدینے مسجد نبی پڑھیا کر. عرض کیتی کہ سونے کیوں؟ فرمایا میرا جی کردا مینوں مدینے وی بلال دی آواز آوے, مینوں مکے وی بلال دی آواز آوے. واہ بلال میں تیری عظمت تو صدقے جاواں. انہیں پھر جدو کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھی نا تے دنیا مسحور ہو گئی. مکے دے پہاڑاں نال ٹکرا کے دی آواز جدو واپس آوندی ہے نا تے لوکاں دے کلیجے پھٹ جاندے نے, ایڈی سونی اذان پڑھ رہا. نوجوانوں لوگ بلال ابسی بل بیخ لینا لے اذان سنی جا رہے. اذان سن دیا خیال آیا بلال اذان دے کعبے بل چہرہ کر کے پڑی دی ہیں, کعبے دی چھت تے کھڑا ہے, کدھر چہرہ کر کے اذان پڑی جا رہے ہیں. صحابہ فرماتے ہیں اسی بلال دا عشق وے کے حیران رہ گئے. بلال اذان پڑی جا رہی ہے, پڑی جا رہی ہے, پڑی جا رہی ہے, جدھر جدھر کملی والا ٹری جا رہا ہے بلال ادھر ادھر مڑی جا رہا ہے. او یار نہیں کعبہ بنائی پھر دے, او یار والی ویکھی جاندے. کعبے تے کھلو کے اذان پڑھ کے یار نے کعبہ بنا لیا. او اذان پڑھ دے یار وال ویکھ دے, نماز پڑھ دے یار وال ویکھ دے. لے چلنا بابا بلے شاہ دے دربار. تھوڑا اور ہولا بولو نظر نہ لگ جائے. میں نے پتا مست ہو گئے, پر شیخ سادی فرماندے نے اونٹ مستی آوے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندہ ہے. عشق رسول دی مستی چی بولی جاؤ سبحان اللہ. آج گل ساری ویکھن وکھان دی ہونی ہے بس بھائی. اللہ کرے سانو وہ مکھ ویکھنا نصیب ہو جائے. بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرماندے نے پہلی پوڑی بھئی پہلی پوڑی عشق تیرے دی پل صراط ڈیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا. اے لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھاں تیرا. میرے بابا جی تاجدار چورا شریف فرماتے نے اسی ایک باری حج کرن گئے تے پاکستان دی ایک وڈیری جی پینڈو جی مائی ساڑے نال چلی گئی. او مائی جدو کعبے دا طواف کرے حجر اسود دے سامنے آوے نا تے کعبے وال ویکھ کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا. پھر چکر لگا کے آوے حجر اسود دے سامنے آوے تے آکے بے ربا بخش دے چنگا رہ جائے گا. پھر چکر لگا کے آوے تے آکے بے ربا بخش دے چنگا رہ جائے گا. آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا کر لے تے اسا مائی نو کعبے دے سامنے کھلار کے پوچھیا اماں اینی دور پاکستان تو اللہ نے تینوں اپنے گھر بلایا ہے, او دے ویڑے چکلو کہ انہوں دھمکیاں لائی جانی ہیں تے ان نہ بخشے تے تو کی کر لویں گی. تے مائی رو کے کہنے لگی میں کی کر لینا ہے, میں تے اونج پہ رب نو کہنی ہے اتھے ہی بخش دے چنگا رہ جائے گا, نہیں تے میں مدینے ٹر جانا ہے. نہیں تے میں مدینہ ہی ٹر جانا ہے. اتھے تے وعدے کیتے نہیں نا بلو انہم اذ ظلموا انفسہم جاؤک کہ محبوبہ جڑے تیرے بھوئے آگے اساں پھر کوئی انہاں دے گناہ تے نہیں نہ ویکھنے سونے اساں تے تیرے مکھ وال ویکھنے سونے رب بھی او دے والی ویکھدا ہے تے جگ بھی او دے والی ویکھدا ہے. ہن ویکھن دی اگلی گل سناواں. حیرانیاں والے مینوں 23 سال ہو گئے نے خطابت کردیاں 23 سال. تے اجے تو میں چھوٹا جیسا جدوں میں پہلی تقریر کی تھی تے 23 سال ہو گئے. 23 سال میں ہند سندھ یورپ سارا دنیا پھر کے ویکھ لی گلی گلی. مینوں پتہ یہ لگا ہے 23 سالاں کہ کئی بیلی گھروں صلاح کر کے آوندے نے کہ اج مولوی ٹل لا لے میں نہیں بولنا. انہاں نوں میں 23 سالاں نہیں بلا سکیا. بھائی جیڑے بغیر صلاح دے آئے وہ تے بولو سبحان اللہ. اور زور لگا کے بولو سبحان اللہ. ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. نہیں سبحان اللہ باندھی تے مینوں دس دیو اگلی بار تساں مینوں دس دینا ہے میں بندے سبحان اللہ کہنے والے نال لے آواں گا تاکہ میں تقریر میرا کو حوصلہ بڑھدا رہے کہ بھائی چلو
تسی بڑے عاشق رسول ہو، اللہ تواڈیاں پیشانیاں چمکدیاں سلامت رکھے، اور ایتھے انجی اللہ کرے ہمیشہ نبی پاک دے میلاد دیاں محفلاں ہوندیاں رہن، اے ویڑے انجی آباد تے شاد رہن، انجی گلیاں سجدیاں رہن نبی پاک دے میلاد شریف دے نال۔ ویکھنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ویکھن والن دی فہرست وچ جڑا سارے تو پہلا نمبر ہے نا عاشقاں وچ، او دا نام ہے حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالی۔ ہجرت دی رات ہے تے مکیوں ٹر پے دو راہی، ایک صدیق تے دوسرا رب دا ماہی۔ اسی لکھا روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہے نا، وہ کعبہ ہی چھڑ کے جا رہے، نہیں سمجھے تے آسان کراں، کعبے ایک نماز پڑھیے لکھ نماز دا ثواب ہے، مسجد نبی چ ایک نماز پڑھیے تے 50,000 دا ثواب ہے۔ بھائی کعبے لکھ دا تے مدینے 50,000 دا، اسی دنیا دار اتنے سیانے ہیں، سانوں کوئی 50,000 دے دے نا تے اسی وہ ڈبل شانو دے کے لکھ کرا لینے ہے نا، اسی لالچی جو ہے دنیا دار 50,000 آ جائے سیانے اللہ کرے لکھ ہو جائے، وہ لکھ چھڑ کے 50,000 والے جا رہے۔ عشق نے آکھیا صدیق لوگ 50,000 نو لکھ بنا دینے تو لکھ چھڑ کے 50,000 وال ٹر پہ ہیں، مکہ چھڑ کے کعبہ چھڑ کے مدینے جا رہے ہیں۔ آکھیا سان لکھ کی کرنا جے یار دا موکھی نظری نہ آیا، سانو 50,000 قبول ہے یار دا مکھ تے ویکھیا کران گے نا، پتہ چلیا او ثواب دے بندے نہیں سانو عشق دے بندے، او کعبہ چھڑ کے مکہ چھڑ کے لکھ دا ثواب چھڑ کے یار پیچھے مدینے وال ٹر پہ، جدو ٹرے نا یار پیچھے گل سناواں پرید دی، ہائے ہائے واہ صدیق تیرے عشق تو صدقے، جدو مکے دی گلی چ نکلے نا ہجرت دی رات تے حضور دے پیچھے پیچھے چل جا رہے، اس طرح کر کے نا غلامہ دی طرح، اچانک صدیق اکبر نبی پاک دے اگے اگے ٹرن لگ پے، سید آدھے بیٹھے نے رانا صاحب کی بلا تسی سارے چودھری بیٹھے ہو بھائی، جدو 10 قدم اگے چلے نا تے اچانک حضرت صدیق اکبر ٹورے ٹورے نبی پاک دے سجے آگے، ہن سجے ٹورن لگ پے، تھوڑی دیر گزری تے نبی پاک دے کھبے آگے، ہن کدے صدیق اگے کدے پیچھے کدے سجے کدے کھبے کدے دائیں بائیں لیندا چڑھدا دکھن پہاڑ، پنجابی چاکھا سیال کوٹی تے ٹوبے دی زبان چاکھا پنجاب دی زبان چاکھا، صدیق ہجرت دی رات نبی دے دوالے انج پھردے نے جویں حاجی کعبے دا طواف نہیں کردا۔ اچانک نبی پاک غور کر کے فرمایا صدیق یہ کی پہ کرنا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ پیچھے پہ چلدا سا تے اچانک خیال آیا کوئی دشمن میرے ماہی دے اگوں ہی نہ آ جائے تے میں اگے آ گیا، جڑا حملہ کرے میرے تے کرے۔ یا رسول اللہ اگے ٹر دے خیال آیا کوئی ادھروں نہ آ جائے، میں حضور تواڈے ادھر آ کے کھلو گیا، پھر خیال آیا کوئی ادھروں نہ، یا رسول اللہ میں ادھر آ گیا، ہن صدیق نے کی تھی میں اگے پیچھے جدھر دا خیال آ ادھر ہی آ جانا۔ حضور نے فرمایا تینوں میرا خیال ہے تے تینوں اپنا خیال نہیں، تینوں اپنی جان دی فکر نہیں۔ صدیق دی چیخ نکل گئی، ہجرت دی رات مکے دی گلی چ روک کے کہندے سونیا میرے ورگے لکھاں آ جانے، تیرے ورگا رب دوجا پیدا ہی کوئی نہیں کیتا۔ میرے نبی پھڑ کے سینے لا کے فرمایا نا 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 نا، جے محمد ورگا کوئی نہیں نا تے جا تیرے ورگا بھی کوئی نہیں، تیرے ورگا بھی کدوں ماں نے جنم دینا ہے، جا ابو بکر کا علاج پھر ہن تیرے ورگا بھی کوئی نہیں۔ نوجوانوں پھر ٹورے ٹورے او غار وچ لے گئے، لے جا میں تانوں غار وچ، بھائی گل جو میں ویکھن دی کرنی ہے، لے گئے غار وچ۔ عرض کیتی بڑی پرانی غار ہے، تسی ذرا باہر ٹھہرو تے میں ذرا صفائی کر لواں، اندر چلے نا۔ حضور نے فرمایا کٹھے نہ چلیے، عرض کیتی نہیں سونیا اندر غار بڑی گندی ہے، کوئی جانور نہ ہوئے، یا رسول اللہ تانوں نقصان نہ دے، میں پہلے صفائی کر لواں نا تے پھر تسی آ جاؤ، میں تانوں آواز دینا آ جاؤ۔ حضور نے فرمایا پھر تو پہلے ہی جانا ہے، آکی میں جو صفائی جو کرنی تے میں پہلے جانا ہے، ایک ہی قدم چکا ہے، حضور نے فرمایا پھر تو پہلے ہی جانا ہے۔ آکھا جی میں پہلے جانا ہے حضور، میں صفائی کرنا تو انہوں بلانا میں پہلے جانا ہے، ایک ہی قدم چکا ہے، حضور نے فرمایا پھر تو پہلے ہی جانا ہے۔ آکھا جو میں صفائی کرنی ہے تو اس واسطے پہلے جانا، فرمانا ٹھہر جا، پھر میں ایک عشق دا قانون بنا لواں۔ سونے کیوں؟ فرمایا غار چ جے تو پہلے جانا ہے پھر میں آنا ہے نا، اج تو بعد پھر میں اسے دل دی غار وچ ہی آیا کراں گا جتھے پہلے میرا یار صدیق ہویا کرے گا۔ عشق دا قانون بن گیا، جتھے صدیق ہوئے اتھے ہی محمد آمن گے، جتھے تیرا پیار نہیں ہوئے گا اتھے محمد بھی نہیں آمن گے۔ پہلے جے تو ہی جانا ہے پھر میں بعد جانا ہے تے میں اتھے ہی آیا کراں گا جتھے پہلے میرا صدیق ہوئے گا۔ ان نوجوانوں غار دی صفائی کر کے نا، غار دی صفائی کر کے اس طرح کر کے نا گودی بنا کے تے حضور نے کہتے ہیں آ جاؤ۔
حضور آئے نا تے آ کے نا تے عرض کیتی آ جو نا تے تھک گئے ہوگے تے آرام کرو. اچھا کدے غور کیتا جے چک کے مکے تو نبی نو کدیا تے آپ لے کے آئے نا تے نبی نے کہہ رہے نے تھک گئے ہوگے آؤ آرام کرو. اللہ اکبر. چک کے آپ لے آئے نے کہندے ماہی نو نے آؤ آرام کرو. صدیق عشق دی رمضان جاندا سی نا آکھیا آؤ آرام کرو تے سرکار بھی آ کے لیٹ گئے تے اکھاں موند لئیاں تے صدیق پھر تیرے ایمان تے عشق تو صدقے شاہ ولی اللہ محدث دل بھی کیا گل لکھی. آپ فرماندے نے جی میں ریل چ رکھ کے لوکی قرآن نہیں پڑھ دے. ہجرت دی رات غار وچ ابو بکر نے گودی دی ریل بنا لی تے وچ قرآن والا رکھ لیا تے کر دے پتہ کی نے گل ویکھن دی جو کرنی کئی تے کر دے کی نے میرے ول ویکھو. پھر 1 2 4 گھڑیاں نہیں 3 دن تے 3 راتاں 3 دن تے 3 راتاں لگاتار کائنات ایک ہی ابو بکر جن نے کلیاں بہ کے محمد دی زیارت کیتی. تے کیویں کیتی اے اس طرح کر کے گودی تے لٹا لیا تے اپ رکھی یار دے مکھ اتے تے او بھی سونے دے حسن دے ناز تو صدقے جاواں اکھاں بند کر لیاں کہ ویکھ لے تے رج رج کے نالے ویکھی جا رہے ویکھی جا رہے ویکھی جا رہے نالے کہندے نے اج رج رج ویکھو اکھیوں نی اج رج رج ویکھو اکھیوں نی مڑ آنا جانا قسمت دا یا انج کہندے ہونگے چک میم دا پردہ مکھڑے تو چک میم دا پردہ مکھڑے تو دل دید بنانا رجدہ ہوئے کیوں نہ چاہوے تینو ویکھن دا اے ثواب تک بری حج دا ہوئے. آؤ ہون میں تو آخری گل وال لے چلا جڑی ویکھن تے جا کے مک جاندی. ادھر غار وچ صدیق ویکھ رہے تے ادھر ہجرت دی رات نہ مدینے والے میرے نبی دی راہ اڈیک رہے کدوں آون گے تے ویکھاں گے. 17 دن ہو گئے مدینے والے نو اڈیکاں کر دے ہاں تے مکے دے راہ وال ویکھ دے نالے ویکھ دے نالے پڑھ دے نے یاد تیری دام دیوا والیا یاد تیری دام دیوا. اچھا بھائی عشاء دی نماز تو لے کے میں نے پتہ لگے 8 بجے دے بیٹھے ہوتے رات 3 بج گئے نے. اے کیڑا کیڑا نبی پاک دیاں یاداں تے دیوا بالنا اسی ذرا اے انج نہیں انج اس طرح ہاتھ کھڑے کرو اس طرح جویں کاسا نہیں ہوندا انج اکھیاں بند کر لو سارے اکھیاں بند سر نیویں کر لو گنبد خضرا دا تصور کر کے انج ویکھو جویں سوالی سوال کر کے سخی دے چہرے ول ویکھدا ہے جنوں لگدا میں ٹوبے بیٹھا ہوں چپ رہے جنوں لگدا میں مدینے بیٹھا حضور دے دیدار دی خیرات منگن واسطے نبی پاک دے بوئے تے بیٹھا وہ ہاتھ کھڑے کر کے نہ لہرا کے ہن مل کے میرے نال پڑھیے یاد تیری دام دیوا والیا یاد تیری دام دیوا والیا یاد تیری دام دیوا والیا انہیں آوی جا واللیل زلفا والیا اے زلفا والیا انہیں آوی جا واللیل زلفا والیا آمی آمی ناچر لامی جان تیرے تمہاری تو جان ایمان دلے دا تُدھ بن میں کس کاری آوی جا واللیل زلفا والیا اے زلفا والیا
لیل زلفاں والے آ ساری رات تیریاں اڈیکاں کر دے رہے ہوں انہیں آوی جا لیل زلفاں والے آ سہ سوار چڑی کوٹھے تے میں اتری سہ سواری ان تی آجا کملی والے آؤ تو جتے ہوتے میں ہاری آوی جا واللیل زلفاں والے آؤ اے زلفاں والے آؤ انہیں آوی جا واللیل زلفاں والے آؤ کملی والے آؤ ساڑھے کل صدق ابو بکر ورگا نہیں ساڑھے کل عدلی عمر ورگا نہیں ساڑھے کل حیاء سماؤن والی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال ورگا نہیں ساڑھی اڈیق بھی اویس والی نہیں پر جے کدے آ جائیں تیرا جاندہ کچھ نہیں ساڑھا کم بن جاندہ ہی آوی جا واللیل زلفاں والے آؤ اے زلفاں والے آؤ انہیں آوی جا واللیل زلفاں والے آؤ پتہ لگ گیا کہ رب بھی انہوں ہی ویکھدا تے جگ بھی انہوں ہی ویکھدا ہے او مدینے والے بھی انہوں ویکھن نہیں ترس دے سا نا تائیوں تے 17 دن اڈیکاں کر دے رہے حضور آئے تے آکھے تے دو آ رہے نے کوئی ابو بکر دے ہاتھ چومے تے کوئی نبی دے قدم چومے انہوں نے پتہ ہی نہ لگے نبی کیڑا ہے صدیق اکبر نے ویکھیا تے میں نو ہی نبی سمجھ بیٹھے نے انج کر کے نہ چادر دا کونا لے کے نبی پاک تے سایہ کر کے کھلو گئے تے فرماندے نے کیڑے بولے کے جے پہ گئے ہو اور نبی تے آ بیٹھا جے میں تے غلام ہاں اے بکری گل لے 3 راتاں کول رکھ کے یار نے رنگی اپنا چڑھا دیتا ہے پتہ لگ گیا پھر جڑے انہوں ویکھ دے نے یار رنگی انج دا چڑھا دیندا پتہ نہیں لگدا اے او وے کہ او اے وے بس دعا گو ہاں آخر تے اللہ سانو رنگ چڑھا دے وے اللہ اپنے محبوب پاک دی سانو زیارتاں نصیب فرمائے بس جی ہن تھک گئے بس بھائی تسی نہیں 2-4 تھکے باقی تھک گئے نا بھائی ہن پھر اگلی باری آئے تے ایتھوں ہی گل شروع کر لواں گے اچھا جی ایک منٹ نہیں پھر ادھار کر لو نا دیکھو ٹائم بھائی جے تے سارے کھڑا کر کے ہاتھ چکو تو پھر میں شروع کر دینا دوبارہ تو بیٹھ جو پھر سارے بیٹھ جو میں 2-4 منٹ بس 2-4 منٹ جو سنا دینا ایک کہندے نے حضرت دہیا قلبی والا واقعہ سنا دیو جو سننا تے ایک باری سارے سبحان اللہ فرماؤ اسٹیج والے بھی سارے بیٹھ جو بھائی حضرت دہیا قلبی والا واقعہ کہہ رہے ہو نا سارے وہی سن لو ادھار کر لو نہیں حضرت دہیا قلبی والا تو سنان لگا نا سنا دینا بولو سبحان اللہ پر موڑ بس وہ نوجوان میرے نبی نو ملیا جدہ نام دہیا قلبی وہ بھی ایڈا سونا کہ چہرے تے نقاب رکھ دے علامہ بدر الدین عینی فرما دے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن وے کے فتنے چ مبتلا نہ ہو جائے شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی فرما دے عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڈیک دیاں سن کہ کدو گزرے تے ویکھ لئیے او دہیا قلبی جنی شکل لے کے جبریل آندے سن او دہیا قلبی کنا کو سونا ہوئے گا وہ جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو نبی پاک نے دعا کی تھی اللہم ارزق الاسلام دہیت قلبی عرض کی تھی یا اللہ دہیا قلبی کدرے دوزخ دا بالن نہ بن جے نو میری غلامی عطا کر میں نو جنت دا وارث بنا دے وہاں صبح دہیا قلبی آئے عرض کی تھی سونے میں کلمہ تے پڑھ لواں پر میں 70 بچیاں اپنے قبیلے دیاں زندہ دفن کر کے آیا میرے نبی زارو کی تھار رو پہ جبریل آکھے نو کہہ دیو کلمہ پڑھتے پچھلیں دی معافی ہے پھر رو پہ فرما کیوں رونا ہے عرض کی تھی لاج پالا ایک گناہ یاد ہے تیرے رب نے معاف نہیں کرنا فرما او بھی سنا عرض کی تھی میرے گھر بچے دی ولادت دا ویلا سی میں بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دیں یا رسول اللہ میں کئی سال دے بعد جدو تجارت کر کے گھر آیا ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ رہی ہے تو کون ہے
میں پوچھا تو کون ہے؟ دھیاں والے بیٹھے ہو نا، رات 3 بج گئے نے، گھر جا کے دروازہ کھڑکانا تے ویکھو دھیاں بوئے کھولن گیا، کیونکہ باپ گھر نہ ہوون تے دھیاں نوں نیند نہیں آندی۔ اے دھیاں پیواں دی اج بھی راواں اڑیکدیاں نے، انہاں نوں پیواں تے مان ہوندے نے۔ عرض کیتی سونیا، میں بچی نوں پوچھا تو کون ہے؟ تے بچی نام نہیں دسیا، کہن لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی ہاں، میں اپنے بابا دی بیٹی ہاں، میں اپنے بابا دی بیٹی ہاں۔ عرض کیتی سونیا میں نو پوچھا تے کہن لگی میں گھر دے مالک دی بیٹی ہاں، تے میرے لباں چوں نکل گیا یہ تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں ہاں، میں اس گھر دا مالک ہاں۔ عرض کیتی کملی والے نہ آکھیا بچی نے میریاں لتاں نوں جفا مار لے آؤ، تے رو کے کہن لگی بابا کتے ٹر گیا سے، میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں، میں تینوں واجاں مار دی رہی ہوں۔ عرض کیتی سونیا بچی نوں دھکا مارے آؤ، اپنی بیوی نوں پوچھے کون ہے؟ اودی ماں نے ہاتھ جوڑ لے، کہن لگی دایا ماری نا، تیری بیٹی اپنی ماں دی جان ہے۔ عرض کیتی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے، میرے خون نے کھولا ماریا، دل کی تا بیٹی نو سینے لگا لواؤ، پھر خیال آیا لوگاں نے اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہا ہے، اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی، میں اپنی بیوی نو یا کہ نو تیار کر دفن کرے آواں، کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے۔ عرض کیتی سونیا دی ماں نے قدم پھڑ لے، کہن لگی دایا ماری نا، بڑے چاواں نال پال دی رہی ہاں، اے دی ماں مر جائے گی۔ عرض کیتی سونیا ترسنا آیا، بیوی نو دھکا ماریا، بیٹی نو لے کے جنگل وال جا رہے ہوں، او بیٹی راج میرا منہ چم دی ہے، مینوں پیار کر دی ہے، نالے کہہ دیے بابا کتے ٹر گیا سے، میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں، میں تینوں واجاں مار دی رہی ہوں۔ عرض کیتی سونیا میں بچی نال بول دئی نہیں، کہن لگی بابا کھلونے لے کے نہیں آیا، آجا کھلونے لے دے، بابا نہ میں جوڑے لے دے، کدے نون کے نہیں گئی، آجا نون کے چلنے آؤ۔ عرض کیتی سونیا میں بچی نال بول دئی نہیں، کملی والے جنگلے آیا، بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے ہوں، او بچی اپنے دوپٹے نول میرا پسینہ صاف کر دیئے، مینوں پانی پلا دیئے، نالے کہن دیئے بابا چھویں آ جاؤ، بڑے سالہ دتھ کے آیا ہیں، آجا گھر چلنے آؤ۔ عرض کیتی سونیا میں بچی نال بول دئی نہیں، کملی والی آ قبر تیار ہوئی، بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے آؤ، بچی دیاں چیخاں نکل گئی آؤ، میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے، کہن لگی بابا مری نا، میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں، تے بابا مری نا، یہ میری صورت چنگی نہیں لگی، کدے سامنے نہیں آواگی، اے بابا مری نا، میں کھلونے بھی نہیں مانگدی، بابا مری نا، جوڑے بھی نہیں مانگدی، بابا مری نا، میں بداور بھی نہیں جاؤں گی، نہ ان کے بھی نہیں جاؤں گی۔ عرض کیتی سونیا میں مٹی پاندہ رہے آؤ، بچی بابا بابا کر دی رہی، اج بھی رات نو دے کرنا جب بابا بابا دیاں بازائیوں دیاں نے۔ عرض کیتی سونیا نکے نکے ہاتھ جوڑے نہیں، کہن لگی بابا اے بھی نہیں کہندی ماری نا، تیری بیٹیاں مار جاؤ، پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے۔ عرض کیتی سونیا ترسنا ہویا آؤ، میں مٹی پاندہ رہنے آسمان بل ویکھے آؤ، کہن لگی نیلی چھت والے آؤ، انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے،
کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی وے آنا والے آؤ ذرا جلدی آ جا دیاں مر چلیانی عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے میرے آقا نے فرمایا تھا یاؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمد یوڑی کہیں کر دی ٹر گئی کل بھی دوسری باری گل سنائی تے میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے نبی فرمایا سنو جن رب دو بیٹیاں دے ایک حدیث فرمایا تین بیٹیاں دے امام ترمذی فرمایا میرے نبی فرمایا جن رب دو بہنا دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن پال کے جوان کر کے شادی کرے وہ قیامت میں جنت میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا وہ کل عالم دا والی دیاں نو بھی عزتاں ملیاں بھر کے کاسے خالی اللہ تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے